ان الدين عند الله الاسلام اللہ دا پسندیدہ دین اسلام ہاتھ لگا کے دسو جڑے خوب مقبول بیٹھے ہندو پسندیدہ دین نہیں سکھ پسندیدہ دین نہیں یہودیت پسندیدہ دین نہیں عیسائیت پسندیدہ دین نہیں یا اللہ دوجہ دین بھی تے تیرے ہی نے پر اے پسندیدہ کیوں ہے فرمایا محمد عربی دین لے کے آئے یہ تو بات ہے پسندیدہ دین اور پھر قرآن دیا ساریاں کلام جڑے اللہ دے سو صحیفے تے چار کتاباں یا اللہ او بھی بڑی سونیاں کتاباں تے سارے کلام اللہ نے پر یا اللہ اے قرآن دی عظمت کیوں ہے فرمایا میرے محبوب زبان چوں لکھ لیا پتا چلیا بھی ہر گل حضور دی وجہ تو ہے جی حضور دی وجہ تو تے لکم دینکم علی دین محبوب کریم نو اللہ کریم نے فرمایا محبوب اے چچے نے اے خاندان نے اے قریش اے عرب اے مکی نے اے مدنی نے اے ننیال اے ددیال اے اے چاچے نے اے مامے نے انہاں نو جدوں تسی توحید دی دعوت دیو تے پھر برادری نہیں رکھنی مٹھے بولو جڑے برادری نہیں پھسے او تے مار کے بولو سبحان اللہ مابود ہے برادری نہیں رکھنی صدقے چاچے نو وی کہہ دینا لکھوں دینکم مالیا تیرا تو بھی خاطر لگا کھانا ہے نہ بنسا
مشکو